مختصر حاضری قبلہ میں جڑے کو 5-4 منٹ پڑھے علامہ صاحب کی پیش خانے وہ اپنی حیات میرے کو قصیدہ سنتے ہوں گے وہ میں انتخاب کیا نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی خدیجہ آمنہ تے حوا آسیہ اونا دی پیشوا امام حسین دی نبی آسرا مریم یہ جان دیئے جنو رب چاہ ودھاوے جبریل جیندے بوہے تے بل پچھیاں نہ جاوے خاتون کوئی ایو جئی سین دی کیویں ہم سر بن جیندے قدم یوتے رکھے حسین سر او صاحب حیا امام حسین ساڑ دیا دروازے ہیٹھ جدا تطہیر دی آیت آ گئی او تھیاں پسلیاں چور بطول دیا محسن کو ویڑ پسلیاں چور بطول دیا محسن کو ویڑ صدقے دایا کے چپ دے کفانچ حسن دا بابا میں گزارائے گل کھا گئی او تڑے پیو دے حکم دی پابندی میڈا ہاشمی جوش مکا